تے آندے کی نے قالو انت فعلت ھذا بآلہتنا یا ابراہیم، ابراہیم اے ساڈے علاوہ نہ سارا کام تو کیتا ہے، کی ہویا ہے انہاں دی لتاں باواں ساریاں لا دتیاں تو کیتا ہے، تے کہاڑا جڑا سی نا وڈا وہ موڈے تے رکھ دیتا پھر پل کے سارا بھار عمران خان تے پے بولتے نہیں وڈے تے بھار پیندا نا، کوئی قتل ہو جائے تو سارے جڑے عمران خان گالاں کٹ دے کیوں حاجی راشد اللہ اکبر۔ نواز شریف کے دور سے جو قتل ہوئے نواز شریف کو گالاں پینdiਆਂ کہنے لگے بھائی وڈے نو پوچھو نا اج دے موڈے دے کھوڑا ہے، قال بل فعلہ کبیرہم ھذا فسألہم ان کانوا ینطقون، وڈے نو پوچھو اگر بولتا ہے تے اگوں پتہ کی آندے نے یہ بڑے بھلے مانس نے نبی ابراہیم کسی نو کچھ آندے ہی نہیں، فرجعوا الى انفسهم فقالوا انکم انتم الظالمون ثم نکسوا على رؤوسهم لقد علمت ما هؤلاء ينطقون، فرمایا ابراہیم تو جاننا ہے بول دے نہیں، رات دا ٹائم آسمان تے ایک تارا ویکھیا ہے، آندے نے ابا جی اے کی ہے، باپ آندا پتر ہے میرا رب ہے، اے کی ہے؟ ابراہیم دی قوم تاریاں دی، سورج دی، چن دی، پتھراں دی، شجراں دی، حجراں دی پجاری سی۔ تفہیم القرآن چ مودودی صاحب نے لکھیا ہے 5000 خداواں دے پجاری سن، ہن 5000 خداواں دے پجاریاں نو اللہ دی توحید دی دعوت دینا کوئی سوکھا کام ہے؟ اتنے پاکستان چ لوگ مان نہیں، صحیح گل جی، کسی نے کہو علی میری داتا نہیں داتا اللہ وہ تھوڑے گل پہ جائے گا، انہوں نے کہو غوث اعظم پیر عبد القادر جیلانی نہیں غوث اعظم عرش والے وہ تھوڑے گلے لگے، تیری جرت کیویں پئی کوئی گل کہن دوجی گل یہ بھی ہے جڑا آکھے نا غوث اعظم اللہ داتا اللہ گنج بخش اللہ رنج بخش اللہ دستگیر اللہ غریب نواز اللہ آکھے گا بھابی ہے آکھے نہ لگی بولتے نہیں، یہی رولا رہا نا مکے والوں کا بھی، یوسف ایھا الصدیق، انہاں کیا یوسف زبان دا ہی سچا نہیں ہے کردار دا بھی سچا ہے، گل دی سمجھ آ رہی؟ ابراہیم کردار دا بھی سچا گفتار دا بھی سچے، اپنے درباری حواریوں نے کٹھے کیتے بھی ہے گل ہے، وہ دے کہنا تے جادوگراں نے دسیا نمرود تیری ہن بادشاہی دا سورج غروب ہون والا ہے، ایک بچہ پیدا ہونا ہے جنہیں تیرے بادشاہی تے غلبہ کر لینا، تو ہن نمرود کی چاہتا ہے کہ میں خلیل پیدا نہیں ہون دینا، تے معبود چاہتا ہے پیدا کر کے اگر تیرے کول نہ انہوں جوان کرا تو مینوں بھی رب کنے کہنا۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربی اشرح لی صدری ویسر لی امری
واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. میری ایکو بند کرو. رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ. بسم اللہ الرحمن الرحیم. واذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیّا. بھائی جگہ نہیں ہے، مہربانی کرو، پہلے ٹائم نہ ہونا چاہیے. اگے جگہ ہے جیسے آنے. واذکر اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، تسی ذکر کرو حضرت ابراہیم علیہ السلام دا. انہو کان صدیقا نبیّا، میرا ابراہیم کردار تے زبان دا سچا سی. سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے. علی کل شیء قدیر فعال لما یرید. نحن اقرب الیہ من حبل الورید. ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید. جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں. ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا. قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے. درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین، پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے. صاحبوں اور ساتھیوں، ذی القعدہ دے آخری ایام نے، ان ایام دے اندر ایک ہستی مقدس جد الانبیاء سیدنا حضرت ابراہیم علیہ السلام اونا دی سیرت، اونا دے عقائد،
دا کردار، انہاں دی توحید دا بیان، انہاں دی قربانی دا تذکرہ، انہاں دی سیرت دے مختلف پہلوؤں دے اندر خطبات جمعہ دے اندر، دروس دے اندر اور تقاریر دے اندر حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ کیتا جاندہ ہے۔ میں بھی انشاءاللہ تعالی اللہ دی عطا کردہ ہمت اور جرت دے مطابق اس واقعہ میں جتوں تک بیان ہو سکیا انشاءاللہ اس خطبہ جمعہ دے ٹائم چ بیان کرانگا۔ حضرت ابراہیم علیہ السلام یہ عبرانی زبان دا لفظ ہے ابرام۔ ابرام دا معنی ہوتا ہے بزرگی والا۔ یہ جب عربی زبان سے منتقل ہویا ہے تو پھر بن گیا ابراہیم۔ حضرت ابراہیم علیہ السلام دا نسب نامہ کچھ اس طرح ہے، ابراہیم بن تارق۔ تارق انہاں دے باپ کا نام ہے، لیکن باپ کا نام قرآن نے آذر بھی بیان کیتا ہے۔ بعد نے کیا تارق باپ کا نام سی، آذر انہاں دی کنیت سی، لیکن قرآن دی جڑی بات ہے وہ سب تو زیادہ مضبوط ہے۔ قرآن نے حضرت ابراہیم دے باپ کا نام آذر دسے۔ انہاں دی عمر ہوئی ہے 250 سال۔ بن ناہور یہ حضرت ابراہیم دے دادا جان سن، انہاں دی عمر ہوئی ہے 148 سال۔ بن ساروخ ایک پردادا جان سن، انہاں دی عمر ہوئی ہے 230 سال۔ بن راؤ انہاں دی عمر ہوئی ہے 239 سال۔ بن فالح انہاں دی عمر ہوئی ہے 439 سال۔ بن عابر انہاں دی عمر ہوئی ہے 464 سال۔ بن شالح انہاں دی عمر ہوئی ہے 433 سال۔ بن ارفغشن انہاں دی عمر ہوئی ہے 438 سال۔ بن سام انہاں دی عمر ہوئی ہے 600 سال۔ بن نوح تے حضرت نوح علیہ السلام دی عمر ہوئی ہے 1750 سال۔ کچھ سمجھ آ رہی؟ تو میں بات کر رہے ہیں حضرت ابراہیم علیہ السلام دی ماں کا نام سی امیلہ۔ انہاں دی ماں جیڑی سی انہاں دے باپ آذر دے چچا زاد بہن بھی سی تے شادی بھی چچے وال ہوئی سی۔ اور قرآن دیاں 25 سورتاں نے جنہ دے اندر حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ قرآن دے اندر کیتا گیا، اور 63 مرتبہ سیدنا حضرت ابراہیم علیہ السلام دا نام قرآن دے اندر آئے۔ انہاں دی عمر حضرت ابراہیم دی 175 سال ہوئی ہے۔ یہ حضرت آدم تو 3323 سال بعد پیدا ہوئے۔ 3323 سال۔ اور طوفان نوح تو 1081 سال بعد پیدا ہوئے۔ آج دے رواج دے مطابق 2021 دے اندر زمانہ ابراہیم نو گزریا 5360 سال ہو چکے ہیں۔ اور میرے پیغمبر تے حضرت ابراہیم علیہ السلام دے درمیان 61 واسطے نے۔
50वें واسطے تے جا کے لڑی آمینہ دے لال نہ ملتی. حضرت آدم تے ابراہیم دے درمیان 18 واسطے نے. ہن حضرت نوح علیہ السلام دے 4 بیٹے سن. ایک دا نام کنان ہے، ایک دا نام یافس ہے، ایک دا نام سام ہے، ایک دا نام حام ہے. حام دی اولاد جو نمرود پیدا ہوا ہے تے سام دی اولاد جو میرا ابراہیم پیدا ہوا. نمرود نے 500 سال حکومت کی تھی. نمرود کی آر ورلڈ دنیا کی حکومت سی. 4 بندے گزرے نے جنہ آر ورلڈ دنیا کی حکومت کی تھی. انہوں کے اندر ایک نمرود ہے، ایک بخت نصر ہے، ایک ذوالقرنین ہے، ایک نبی سلیمان ہے. حضرت سلیمان علیہ السلام بھی ایک انوکھی بادشاہی تے حکمرانی سی. وہ کدی وقت ملیا واقعہ سلیمان میں بیان کراں گا، میں 2 جمعہ بیان کیتا ہے. اتنی عظمتاں اور شانہ مقام کے نال نبی سلیمان کو اللہ نے نوازیا سی. یہ آواز تھوڑی جی گھٹ نہیں ہو سکتی. اگے جتنے سی وہ ٹھیک سی، ہوتے چیخ. تو اس واسطے حضرت ابراہیم علیہ السلام دی جڑی قوم سی یہ 5000 غلام کی گزاری سی. تو حضرت ابراہیم علیہ السلام کلے ہی مسلمان سن. ایک انہاں دے چچا زاد انہاں دے بھائی دے بیٹے سن حرام دے، او دا نام سی لوط. حضرت لوط علیہ السلام رشتے دے اندر حضرت ابراہیم دے بھتیجے لگتے سن. اللہ پاک نے نبی ابراہیم دی مدد واسطے حضرت لوط علیہ السلام نو منتخب فرمایا. تو حضرت ابراہیم علیہ السلام اکثر کہندے ہوندے سن انا الواحد فی الارض انت الواحد فی السماء. اللہ تو آسمان تے کلا ہے، تیرا خلیل زمین تے کلا ہے. اور پھر اللہ نے اپنے خلیل نو مختلف القابات نہ نوازیا ہے. ذرا قرآن وال غور کیجئے. اللہ فرماندے نے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا. اے میرے خلیل اسی تھانوں پوری دنیا دا امام بنا دیتا ہے. کی بنایا ہے؟ حضرت ابراہیم علیہ السلام نو اللہ پاک نے پوری دنیا دا امام بنا دیتا ہے. آئیے ذرا غور کیجئے نا. وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ. حضرت ابراہیم علیہ السلام نو اللہ نے ہدایت دا پیکر بھی آکھے ہے. رُشْدَهُ مِنْ قَبْلُ. رُشْدَهُ دا معنی ہے ہدایت دین والا، لوکاں نو ہدایت دے رستے تے لان والا. آئیے ذرا غور کیجئے. لوکاں نو ہدایت دے رستے تے چلان والا، لوکاں نو ہدایت دی دعوت دین والا، لوکاں نو اللہ دی توحید دی طرف بلان والا. حضرت ابراہیم علیہ السلام نو قرآن نے امام بھی آکھیا. حضرت ابراہیم نو اللہ نے ہدایت دی طرف چلان والا بھی آکھیا. آئیے قرآن دا نمبر 3 فرمایا ان ابراہیم کان امتن قانتن للہ حنیفا. حضرت ابراہیم علیہ السلام کلئی جماعت سن، کلئی امت سن. پہلا ترجمہ. دوجی گل قانتن فرما بردار سن. حنیفہ، حنیفہ دا معنی اے وے او لوگو لفظ حنیف دا ترجمہ سنو. حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے صحیح بخاری کتاب التفصیل دے اندر کیتا ہے. آندے نے فَمَائِلًا عَنِ الْبَاطِلِ إِلَى الْحَقِّ. او لوگو
حنیف انہوں کہندے نے جدے دل دے اندر باطل دی نفرت ہوئے تے حق دی جیڑی محبت ہے وہ کوٹ کوٹ کے بھری ہوئے انہوں آندے نے حنیف۔ دوجے نمبر تے جڑا سارے جہان نو دل چوں کڈ کے صرف اللہ دی محبت اپنے دل چ پیوست کر لے انہوں عربی چ حنیف کیا جاندا ہے۔ یعنی کائنات دیاں ساریاں محبتاں حضرت ابراہیم علیہ السلام نے اپنے دل چوں نکال دیتیاں سن۔ صرف دل چ اگر محبت سی، عقیدت سی، پیار سی، مودت سی، وہ صرف ایک اللہ دا سی۔ رب تو علاوہ کسی اور دی محبت حضرت ابراہیم دے دل چ نہیں سی۔ ہن حضرت ابراہیم امتن کلے جماعت نے، قانتن فرما بردار بھی نے، حنیفہ پوری دنیا نالوں ود کے اپنے رب نہ پیار کرنے والے، باطل تو نفرت کرنے والے، حق دی دعوت دینے والے۔ اگے آئیے حضرت ابراہیم علیہ السلام دے القاب اللہ پاک نے بھی کیا ہے حضرت ابراہیم علیہ السلام نو کہ میرا ابراہیم جیڑا سی او خلیل سی۔ حضرت ابراہیم علیہ السلام حلیم بھی سن، بردبار بھی سن۔ ان ابراہیم لا اواہ حلیم، حضرت ابراہیم حلیم سن۔ یہ قرآن نے کیا ہے، یہ جن القابات دس رہے ہیں قرآن نے دیتے نے، رحمان نے عرش تو نازل کیتے نے۔ ان ابراہیم لأواہ حلیم، حضرت ابراہیم علیہ السلام اللہ دے سامنے بہت زیادہ گریہ زاری کر دے سن، یعنی نوافل چروندے بڑا سن۔ حضرت ابراہیم علیہ السلام نو اللہ نہ پیار بڑا سی، فرمایا دجا حلیم بہت زیادہ حوصلے والا، بردبار۔ اللہ نے انہاں نو بھی حلیم آکھیا تے جیڑا پتر منگیا اسماعیل او دے بارے قرآن چ کی آیا ہے فَبَشَّرْنَاهُ بِغُلَامٍ حَلِيمٍ، اے خلیل تو بھی حلیم ہے، جیڑا پتر دیاں گا او بھی حلیم ہوئے گا، تو چھری پھیرن چ حلیم ہے، او چھری پھران چ حلیم ہوئے گا۔ یعنی انہا حلیم چھری رکھ دے سی نہ کرے۔ اینا حلیم کیوں دیتا ہے؟ اینا حلیم کہ پوری زندگی مشرک باپ دوں یا آبا تھی آکے ہے، ابا جی ابا جی ابا جی، ایک دفعہ بھی نہیں کیا اے ابا۔ تو جدوں پھر مشرک پیو دی فرما برداری کی تھی، مشرک پیو دی، تو رب نے پھر کیا تینوں ہن پتر ایسا دیاں گا تو دے گلے تے چھری رکھے گا وہ سی بھی نہیں کرے گا۔ تو جب پتر نو کیا ابا پتر 3 دن ہو گئے نے تینوں اللہ دے راہ ذبح کرنا، تو پتر نے کی کیا یا ابا فعل ما تؤمر، ابا جی۔ ایک ہی قرآن دی نص سانو سبق دینی ہے نوجوانو، تو آکے گا ہوئے ابا تو تیری اولاد بھی تینوں ہوئے ابا کہے گا، تو کہے گا نا ابا تینوں عقل ہی نہیں ہے، وہ تیرے بھی تینوں یہی کہیں گے تینوں بھی عقل نہیں ہے۔ یہ مکافات دے عمل ہے، جس توپے لینا ہی اس توپے لینا نہیں ہو، بول دے نہیں لینا دے پیڑا۔ حضرت ابراہیم علیہ السلام بردبار، اللہ اکبر کبیرہ، وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ حضرت ابراہیم نو اللہ نے صدیق آکھے ہے، میں قربان جاواں ایک خدا دا صدیق ہے، ایک میرے مصطفیٰ دا صدیق ہے۔ ہوں جو سارے ہی آندے رہی صدیق، صدیق دا معنی کی ہوتا ہے؟ صادق دا معنی سچا ہوتا ہے۔ صدیق انہوں کہیں دے جڑا کردار دا بھی سچا ہوئے تے گفتار دا بھی سچا ہوئے۔ ہوں یہ ترجمہ میں قرآن چو لگا کر، حضرت یوسف علیہ السلام نے جب کیا نا بھی جیل چو باہر آؤ تو کہنے لگے نا نا جب تک مصر دیاں عورتاں میری اس کردار دی گواہی نہیں دین گیا میں اس وقت تک باہر نہیں ہوں۔ تو پھر مصر دیاں عورتاں نے پوچھا ہونا کی کیا
انہاں کیا یوسف ایھا الصدیق، انہاں کیا یوسف زبان دا ہی سچا نہیں ہے، کردار دا بھی سچا ہے. جلدی سمجھ آ رہی؟ ابراہیم کردار دے بھی سچے، گفتار دے بھی سچے. میں قربان جاواں دو صدیق گزرے نے دنیا چ جڑے بے مثال صدیق سن. اللہ اکبر. جن خدا دی خاطر سب کچھ چھڈ دیتا ہے ایک صدیق ہوئے. ابراہیم کون نے صدیق؟ جنہ خدا واسطے سارا کچھ چھڈ دیتا ہے ایک صدیق ہوئے. ایک صدیق ہوئے جن نے مصطفیٰ واسطے سب کچھ ہی چھڈ دیتا ہے. میں قربان جاواں اس صدیق نے خدا نو راضی کرنے واسطے سب کچھ چھڈیا تے میرے صدیق نے مصطفیٰ نو راضی کرنے واسطے سب کچھ چھڈیا. اگے آئیے نا، جڑا خدا دا صدیق ہے وہ خدا واسطے نار چ گیا تے جڑا مصطفیٰ دا صدیق ہے مصطفیٰ واسطے غار چ گیا. جیڑا خدا دا صدیق ہے او دی واری آئی قلنا یا نار کونی بردن و سلاما علی ابراہیم. تے جدو مصطفیٰ دی واری آئی، اے صحیح بخاری کتاب التفسیر ہے، آقا فرماندے نے میرے صدیق لا تحزن یا ابا بکر ما ظنک باثنین اللہ ثالثہما. او صدیق پریشان کیوں ہونا ہے، ساڈے نہ تیجا رب بھی ہے. آئیے ذرا غور کیجئے، خدا دا صدیق نار چو نکلے ہے. اللہ نے کہا انی جائلک للناس اماما. تے جدوں صدیق غار چو نکلے ہے، اما جی عائشہ فرماندیاں نے قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا ينبغي بقوم فيه ابو بکر ان یؤمہم غیرہ. اور دنیا دے لوگوں جس امت چ ابو بکر ہوئے کوئی دوجا مسلح تے نہیں کھلو سکدا. وہ نار چو نکلے ہے، اللہ نے پوری کائنات دا امام بنا دیتا ہے. صدیق غار چو نکلے ہے تے میرے نبی نے پوری امت تک قیامت تک امام بنا دیتا ہے. آگے آئیے، اللہ نے کہا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا. دو دوست نے خلیل دا بنا کیے دوست، ایک خلیل خدا دا دوجا خلیل مصطفیٰ دا. اللہ اکبر کبیرہ. ابراہیم نو خدا نے واتخذ اللہ ابراہیم خلیلا کیا تے ابو بکر نو میرے آقا نے فرمایا لو کنت متخذا خلیلا لاتخذت ابا بکر خلیلا. اور دنیا دے لوگوں ابو بکر میرا خلیل ہے. میں قربان جاواں میرا نبی میرا حبیب ہے. اللہ دا حبیب کون ہے؟ میرا نبی. خلیل کون ہے؟ ابراہیم. اور خلیل اونوں کہندے نے جیڑا رب نو آپ چاہے تے حبیب اونوں کہندے نے جنوں رب خود چاہے. اے انتہائی علمی باتاں سن جیڑیاں میں تھوڑے نہ کرنا چاہنا سی. خلیل انہوں کہیں نے جڑا رب واسطے سارا کچھ لٹا دے، جڑا رب نو راضی کرے. تے حبیب انہوں کہیں نے وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ. محبوبہ ساری کائنات آندی ہے میں راضی ہو جاواں، میں رب کہنا مصطفیٰ تو راضی ہو جا. سبحان اللہ سبحان. یہ او القابات سن، یہ او اوصاف سن جڑے حضرت ابراہیم علیہ السلام دے قرآن نے بیان کیتے ہیں. کتے ابراہیم نو اللہ نے شاکر لِأَنْعُمِهِ میریاں نعمتاں دا شکر گزار کرنے والے ابراہیم. حضرت ابراہیم علیہ السلام دے دور دے اندر نا نمرود نو ایک خواب آیا. خواب انہوں یہ آیا کہ سورج دے اتے ایک تارے دی روشنی غالب آ گئی ہے. 2-3
दिन 3 रात ही रही, रात नूं चंद की रोशनी छुप जाए, दिन नूं सूरज की छुप जाए। अपने दरबारी हवारी उन्हें इकट्ठे किए भी यह गल है। उहदे कहना ते जादूगरां ने दसिया, नमरूद तेरी हुण बादशाही का सूरज गरूब होने वाला है, एक बच्चा पैदा होना है जिन्हें तेरी बादशाही ते गलबा कर लेना। तो हुण नमरूद की चाहता कि मैं खलील पैदा नहीं होने देना, तो महमूद चाहता है पैदा करके अगर तेरे कोल ना उन्होंने जवान करा तो मैनू भी रब किने कहना। बोलते नहीं, बोलो महबूद कौन है? अल्लाह अर्श वाला महबूद चाहता है। इन्हें कई बच्चे मरवाए, बीबियां नूं शहर च रहन दिता ते बंदे सारे शहर चों कट देंदा है। कोई बंदा अपनी बीवी के करीब ना जाए, उन्हां दिनां च जेहड़ियां हामिला बीबियां सन उन्हां दे हमल गिरा देंदा है। मैं आज की तारीख तबरी के अंदर पढ़ना सपिया, मुख्तलिफ तवारीफ वाले लिखिया है, इन्हें बड़े बच्चे मरवाए। उन्हां अयाम के अंदर हजरत इब्राहीम अलैहिस्सलाम के बाप जेड़े ने अपनी बीवी के करीब जाते ने, अल्लाह ने इन्हों आस उम्मीद ला दी है। इन्हों ना अपनी बीवी ते अपनी लौंडी नूं कढ़िया ते इहदा बाबल शहर के करीब एक गार है जिदा नाम ओर है। और एक शहर सी, छोटा जिहा कस्बा। ये जिहड़ा इब्राहीम के बाप सन ना, ये हजरत बुत तराशते सन। भाई बैलो की होया और जुमे का तकद्दुस कमाल ना करो, तुम बैठ जाओ मेरे भाई, बैठ जाओ। इत्थे भी कोई पखा लवाओ, जरा कोई खतीब आता है कि वह इम्तिहान लेंगे ना, इत्थे पक्का ना इत्थे पीछे पक्का। नहीं नहीं मैनू पानी नहीं है, या इतने छोटा जहा एसी लवा दो, पैसे मेरे को ले आ जाए। कम अज कम एसी इतने बैक साइड पर लगा हुआ है, खतीब नूं ते कम से कम पिछों हवा पैंदी है। मेरा हुण पूरे पसीने ना बिल्कुल अखीर हो गई, गर्मी बहुत ज्यादा है इस वास्ते। अच्छा वाह जी वाह जी साहब, ये हाजी साहब ते शेख जहीर साहब जेड़े ने ना, तवज्जो पहलू आ तो पढ़ा लीए, अगले का भी ऐलान करने हैं। तवज्जो ओ भाई तुसी बैठ जाओ, तुसी बैठ जाओ। थानू की होया? जुमे का तकद्दुस कमाल ना करो, ये जलसा नहीं है जुमे। वो भाईयारा नूं उठा के बाहर लै जाओ, कोई मसला नहीं। इतने कोई नेड़े को हॉस्पिटल है, उधर कोई 2 साथी लै जान, कोई मसला नहीं। जरा गौर कीजिए, तवज्जो मेरे वाल, तवज्जो है सारे नहीं। और शहर सी, और ਉਹਦੇ ਨਾਲ एक पहाड़ सी। ये जेड़े आजर सन ना, ये अपनी बीवी नूं उस पहाड़ की गार च छड्ड आए, क्योंकि शहर के हालात जेड़े सन ना वो बड़े खराब सन। ते बाबल शहर नूं सब तो पहले जिन्हें आबाद किया है उसका नाम है हजरत नूह अलैहिस्सलाम। हजरत नूह के बेटे की लड़ी चो हजरत इब्राहीम पैदा होए, यानी इन्हां दी लड़ी जाके हजरत नूह अलैहिस्सलाम में मिलती है, जिन्होंने आदम सानी कहा जाता है। हुण औरतें उस गार के अंदर ही बाकी महीने जड़े हमल के अयाम सन, हजरत इब्राहीम की वालदा मोहतरमा बहुत ज्यादा नेक बीबी सी, इंतहा दर्जे की नेक सी, लेकिन इन्हां दी नबूवत तो पहले ही ये फौत हो गई। लेकिन बहुत ज्यादा नेक नेक बीबियां का इंतखाब करता है रब अपने नबियां नूं भेजण वास्ते। आम औरतों के बदन चो नबी पैदा नहीं होंगे, वो अल्लाह पाक उन्हां बीबियां का इंतखाब करता है जिहड़ियां किरदार सीरत दियां सुचियां होण, इंतहाई पारसा नेक होण, जिन्होंने कायनात के किसी इंसान ने छुआ भी ना हो। आखिर नबी होना है, नबी का आना कोई मामूली बात नहीं। और दे गार के अंदर हजरत इब्राहीम अलैहिस्सलाम पैदा हो जाते हैं। नमरूद नूं कोई पता नहीं, जिदे वास्ते ने बच्चे कतल करवाए ने, जिदे वास्ते मौजूदा बीबियां दे हमल गहराए ने,
جہدے واسطے بندیاں نو شہر تو باہر کر دیتا ہے، وہ بچہ جڑا ہے پہاڑ دی غار دے اندر پیدا ہو جاتا ہے تے حضرت ابراہیم علیہ السلام 4-5 سال دے لگتے ہیں جویں اے 10 سال دا بچہ ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نو انہاں دے باپ ابراہیم نے حالات صحیح ہوئے نے، خطرہ ٹل گیا ہے، نجومیاں تے کہنا نے نمرود نو ویکھو نا کیسا رب ہے جنہوں پتہ ہی نہیں تے ملک سے کی بنتا ہے پہ آندا سی نا انا ربکم الاعلی، میں بڑا بڑا رب ہاں، تے رب نے پھر دی ربوبیت نو کیویں کڈیا؟ بس ایک مچھر دے دانے نو کہا مچھرا آ جا نمرود مچھرے، اللہ کی حکم ہے فرمایا ناکرا بڑھ جا تے ایتھے بہ جا تے تو بہ کے کہنا ہے اللہ تو اللہ ہو اللہ ہو۔ نمرود دے ذہن چ بہ کے مچھر کہہ رہا اللہ تو، وہاں چھتر مارو میرے سے چھتر، رب نے پھر چھتر مروایا نہیں کہ نہیں؟ یہ ربوبیت رب نے دنیا دی کر چھڑی ہے۔ اللہ دی حاکمیت اگر رب چاہے تے مچھر دے دانے کو کام لے، اللہ چاہے تے شہد دی مکھی کو کام لے، اللہ چاہے تے گارے سور تے دروازے تے مکڑی کو کام لے، اللہ چاہے تے عمر بابت دی مکڑی کو کام لے۔ رب کام لہنتے ہے، یہ اودیاں قدرتاں نے نا، انہوں کون کہے تو ایسرا دے ایسرا دے۔ بہرحال حضرت ابراہیم علیہ السلام ہوندے نے تے رات دا ٹائم ہے، ایسرا کر کے حضرت ابراہیم علیہ السلام مکان دی چھت دے اوتے لیٹے نے تے قرآن نقشہ پہ کھچدا ہے، آندے نے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إِنِّي أَرَاكَ وَقَوْمَكَ فِي ضَلَالٍ مُبِينٍ۔ قرآن سن لو تے اپنے کلیجے ٹھار لو، منو کیڑے ویلے قاری القرآن خطیب ایشیا حضرت قاری عبدالحفیظ فیصل آبادی اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے، میں آیا سا منو جگہ پیچھے گلی چ لبی سی، جنازے میں شامل ہو گیا سا، پھر ملتان میری تقریر سی مغرب تو بعد، میں چونکہ پھر جلدی اتھوں جنازہ پڑھیا میں نکل گیا۔ اللہ تعالیٰ قاری صاحب دیاں محنتاں جو دین واسطے انہاں کیتیاں نے، اللہ تعالیٰ انہاں دی تبلیغ نو انہاں واسطے ذریعہ نجات بنائے، اللہ انہاں دے بچیاں نو بھی قاری عبدالحفیظ بنائے، اچھی کہہ دیو آمین۔ کماواں روز قاری عبدالحفیظ نہیں جم دیاں۔ میں اس مسجد دی انتظامیہ نو داد دینا، داد کس بات دی؟ کہ جس انتظامیہ نے بڑھے والے بھی قاری صاحب نے نہیں چھڑیا، نہیں تو ساڈے بھابی مولوی بڑھا ہو جائے طلاق دے چھڑتے ہیں۔ مولانا عبداللہ گرداسپوری رحمت اللہ علیہ نے نا بڑھے والے مسیدہ نے کہا جی تھی ذرا شہر سے ہوئی ہونا کوئی خطیب لیا ہونا ہے، تو بابا جی کہنے لگے مجھے ایک جمعہ پڑھا لیندے ہو بعد تھی لے آئے جی، تو بابا جی نے جمعے کیا مجھے دسو جس بندے نو جس بڑھی نو بڑھے والے بندہ طلاق دے دے وہ کتھے جائے ہے؟ تو میں اس مسجد دی انتظامیہ دا شکریہ بھی ادا کرنا اور مبارکباد بھی دینا اور انہاں نو خراج تحسین پیش کرنا کہ جنہاں ماشاءاللہ قاری صاحب نے اتنی وفا کیتی ہے کہ انہاں دی صحت خراب ہوئی ہے کوئی بھی، لیکن دوجا خطیب انہاں دی زندگی مسجد چ نہیں واریا، کہ بڑی وڈی وفا ہے، چھوٹی وفا نہیں۔ اللہ تعالیٰ اتوں دی انتظامیہ دے سارے گھرانوں اپنی رحمت نہ بھر دے، اللہ اپنی برکت نہ بھر دے، اللہ اس مسجد دی انتظامیہ دے کاروباراں چ دن دگنی رات چگنی ترقی دے دے، اس مسجد نو قاری صاحب دے اس پودے نو قیامت دیاں دیواراں تک کریا بھریا۔ کیوں جی حاجی راشد صاحب، اللہ تعالیٰ قاری صاحب دیا محنت اللہم ادخلہ الجنت الفردوس وَعِذُهُ مِنْ عَذَابِ الْقَبْرِ وَمِنْ عَذَابِ النَّارِ۔ تمہیں بات کر رہے ہیں وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ، آزر اپنے باپ نو حضرت ابراہیم نے کہ ابا جی تسی تے تہاڈی قوم جیڑی ہے تسی بتاں دی پوجا، آزر نا ایک بت دا نام سی، بت تراشدا سی، تے تارک بت دا، تارک پہلا نام سی، آزر ادو پیا جدو حکومت دا ایک بت بڑا سارا مجسمہ بنا کے نا انہیں چوک دے وچ گڑ دیتا، انہوں صرف درباری تے مزاری
حکومت کے وپاری پوجتے ہوتے سن تے نمرود نے انہوں بڑا وسیع و عریض انعام دیتا، بڑی زمین الاٹ کی تھی کہ تو بڑا چنگا کام کیتا ہے، اس واسطے آذر دے گن گاندہ رہندا سی، انہوں آذر ہی کیا گیا ہے، تارخ نام ہے آذر دی کنیت سی، مورخین نے لکھا قرآن کہندا ہے باپ دا نام آذر سی، کہنے لگے تسی تے تھوڑی قوم ایک کھلی گمراہی دی اندر ہو۔ حضرت ابراہیم علیہ السلام رات دا ٹائم ہے تے حضرت ابراہیم علیہ السلام نو اللہ فرماندے نے اسی زمین تے آسمان دیاں چیزاں وکھائیاں نشانیاں تاکہ اے یقین کر لین وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ۔ زمین آسمان دیا چیزاں وکھائیاں نشانیاں وکھائیاں اپنی قدرت دے کرشمے وکھائے تاکہ میرا خلیل جڑا وہ یقین کر لوے۔ فلما جن علیہ اللیل رآ کوکبا قال ھذا ربی فلما افل قال لا احب الآفلین۔ رات دا ٹائم آسمان تے ایک تارا ویکھیا ہے تے آندے نے ابا جی اے کی ہے تے باپ آندا پتر ہے میرا رب ہے، اے کی ہے؟ ابراہیم دی قوم تاریاں دی سورج دی چند دی پتھراں دی شجراں دی حجراں دی پجاری سی۔ تفہیم القرآن چ مودودی صاحب نے لکھیا ہے 5000 خداواں دے پجاری سن۔ ہن 5000 خداواں دے پجاریاں نو اللہ دی توحید دی دعوت دینا کوئی سوکھا کام ہے؟ ایتھے پاکستان چ لوگ مان نہیں، صحیح گل جی، کسی نے کہو علی میری داتا نہیں داتا اللہ ہے، وہ تھوڑے گل پہ جائے گا۔ ہوں کہو غوث اعظم پیر عبد القادر جیلانی نہیں، غوث اعظم عرش والا ہے، وہ تھوڑے گلے لگے گا۔ تیری ضرورت کیوں پئی ہے یہ گل کہن؟ دوجی گل یہ بھی ہے جڑا آخر نا غوث اعظم اللہ ہے، داتا اللہ ہے، گنج بخش اللہ ہے، رنج بخش اللہ ہے، دستگیر اللہ ہے، غریب نواز اللہ ہے، آخے گا بھابی ہے تو آخے گا نبی، بولتے نہیں۔ یہی رولا رہا نا مکے والوں کا بھی، ہور کی رولا سی؟ نبی علیہ السلام نے قولوا لا الہ الا اللہ کا اعلان کیتا، جڑے آندے نے صادق ہے وہ کہنے لگے کذاب ہے، کیا نہیں معاذ اللہ، یہ تو جادوگر ہے، یہ تو شاعر ہے، مجنو ہے۔ رولا کی سی؟ میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈاں دی کھکر ہلائی۔ یہ جڑے مشرک ہوندے نے پونڈ ہوندے نے پونڈ، میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈاں دی کھکر ہلائی۔ یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی ہندی چینی ملائی بنے سارے دشمن لہو دیتے ہائے پھڑو مارو مارو دہائی دہائی۔ اے ساڈے علاوہ دا بے ادب جمعہ لئی پھر دا اکو خدا دی خدائی۔ حضرت ابراہیم نے ابا جی ہے کہ یہ میرا رب ہے، جدو تارا ٹر جاندہ ہے چھپ جاندہ ہے تے حضرت ابراہیم علیہ السلام آندے نے ابا جی قال لا احب الآفلین، جیڑا لوکتے چھپ جائے میں انہوں رب من دائی نہیں۔ سبحان اللہ۔ اگے پھر رات پہ جاندی ہے، قرآن کہندا ہے فلما رأى القمر بازغا قال ھذا ربی۔ ابا جی اے کیے پتر چن بھی میرا رب ہے۔ سبحان۔ تے جدو چن چھپ جاندہ ہے تے حضرت ابراہیم آندے نے جڑی قوم گمراہ ہوئے میں او دے رب نو من دائی نہیں۔ تے صبح ہوندی ہے فلما رأى الشمس بازغة قال ھذا ربی، سورج آندا ہے پتر میرا رب ہے، ھذا اکبر ہے وڈا رب ہے۔ تے شام پیندی ہے سورج چھپ جاندا فلما افلت قال یا قوم انی بریء مما تشرکون۔ میری یہ قوم ہے جڑا شرک کر دے اور رب نہ، جڑا لک جائے جڑا ڈب جائے میں انہوں رب نہیں مندا، میں انہوں مشکل کشا نہیں مندا۔ میری یہ قوم میں بری ہوں اس چیز تو
تسی اے سورج تے چند تے تاریاں نو اللہ دے شریک بناندے ہو میں انہاں چیزاں دے اتوں ابراہیم نبی بری ہاں ایتھوں نکلے نے تے حضرت ابراہیم دا باپ جڑا آزر ہے آندا تیرا کرنا علاج انہیں جا کے نمرود نو دسیا حضرت جی میرا ایک بچہ ہے وہ ایویں دیاں گلاں کردا ہے تے انہوں میں ملاواں نا تھانوں لیا کے کہن لگا کیوں نہیں لیا انہوں کون ہے وہ حضرت ابراہیم علیہ السلام نو کھڑیا جاندا ہے حضرت ابراہیم علیہ السلام نو جدوں لے کے جاندے نے تے سارے پہلو جا کے نا جھک دے سن نمرود دے اگے حضرت ابراہیم کھڑے رہے نمرود ادو ہی پریشان ہو گیا بھی آ جڑا کھڑا رہا نا آکڑیا رہا جھکیا نہیں ہے کوئی بندہ میرے مدد کا نہیں لگتا ہے حضرت ابراہیم علیہ السلام دی گل ہوندی ہے نمرود دے ہواری درباری سارے نے تے حضرت ابراہیم علیہ السلام نو کی آندا ہے قرآن کہندا پیا وَأَلَمْ تَرَ إِلَى الَّذِي حَاجَّ إِبْرَاهِيمَ فِي رَبِّهِ أَنْ آتَاهُ اللَّهُ الْمُلْكَ إِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّيَ الَّذِي يُحْيِي وَيُمِيتُ قَالَ أَنَا أُحْيِي وَأُمِيتُ قَالَ إِبْرَاهِيمُ فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَأْتِ بِهَا مِنَ الْمَغْرِبِ فَبُهِتَ الَّذِي كَفَرَ واللہ لا يهدي القوم الظالمین ہاں حضرت ابراہیم دا جو جھگڑا ہویا نا انہوں آندے نے میرا رب ہوئے جڑا زندہ بھی کردا ہے ماردا بھی وہ خبیث آندا میں بھی زندہ کرنا میں بھی مارنا کیویں دو قیدی منگوائے جنہوں چھڈنا سی انہوں پھانسی لا چھڑیا جڑا بے گناہ سی تے جڑا گناہگار سی انہوں چھڈ انہوں نے کہا میں بھی زندہ کرنا میں بھی مارنا حضرت ابراہیم آندے نے میرا رب ہے جڑا مشرق چو سورج چاردا مغرب چ غروب کردا ہے تے تو اس طرح کرنا تو مغرب چو چار تے مشرق چ غروب کرنا تینوں رب مان لینا فبہت الذی کافر او ایویں ویکھے جویں اپنی مجھ کتابے ول ویندی ہے بول دے نہیں ہیں لاجواب ہو گیا نا جدو لاجواب ہویا ہے آندا لاجواب اللہ لا یہدی القوم الظالمین یہ جڑی ظالم قوم ہے انہاں نو ہدایت نہیں ملنی ہدایت ہر بندے نو اللہ نہیں دیندے تے نالے ہدایت کدے قبضے چ اللہ دے قبضے چ ہن ایتھوں ابراہیم نکلے نا جدوں کہ میرا رب ہوئے زندہ بھی وہ کردا ماردا بھی تے باہر نکل کے آندے نے ذرا مینوں تجربہ تے کرا تو مردیاں نو زندہ کیویں کرنا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى قال اولم تؤمن قال بلى ولكن ليطمئن قلبي قال فخذ اربعة من الطير فصرهن اليك ثم اجعل على كل جبل منهن جزءا ثم ادعوهن ياتينك سعيا واعلم ان الله عزيز حكيم فرمایا میرے خلیل تیرا ایمان نہیں ملتے اللہ ایمان تے ہے مشکل کشا حاجت روا مختار کل سارا کوئی تو ہی ہے تو پھر یہ گل کیوں کرنا قال بلا ولکن لیطمئن قلبی دل نو مطمئن کرنے واسطے اطمینان کہ واقعی تو مردیاں تو زندہ کر فرمایا پھر 4 پرندے لے لو تتر لے لو بٹیر لے لو مرغابی لے لو کبوتر لے لو انہاں دا قیمہ کر کے پہاڑاں دیاں چوٹیاں تے رکھ دے ثم ادعوهن ایک محدث نے لکھا ہے روح المانی چلوسی نے انہاں دی سیڑیاں اپنے ہاتھ پھڑ لے ثم ادعوهن انہاں نوں آواز دے جنہاں دا قیمہ کر کے رکھا یہ اڑدے ہوئے آؤن گے تے جڑے تیرے ہاتھ سیڑیاں نے انہاں نال فٹ ہو جان گے جدو فٹ ہو جان وعلم پھر جان لئی ان اللہ عزیز حکیم مردیاں تو زندہ کون کر رہا اللہ کا اللہ جی بولو اللہ کوئی دوجہ نہیں مرغی زندہ تے آنڈا بولو دے صحیح نا تے مردہ آنڈے چو زندہ چوزہ کون کرتا ہے اے جے مردے زندہ چو مردہ تے مردے چو زندہ کون
ساری دنیا اللہ پاک بنائی ہے، سانجی اور شریک نسانی کائی ہے، مرگی دے وچ آنڈا نہ روشن دان اس دا، روزی پہ دیندا ایک نگران اس دا، کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے، باہر نکلیا چو چو کردا بچائے، بلی نو ویکھ کے ماں ول پجدا نسدا اے، آ گیا دشمن ماں نو دسدا اے، سجل دشمن دی اینو کنے گل سمجھائی ہے، ساری دنیا اللہ پاک بنائی ہے۔ جمعہ دلارہ نہیں باجی، ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے، کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے، وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ۔ ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے، کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے، کاریگر کیویں گوشت ہڈیاں جوڑ دائے، بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے، پیشا مار کھچاتی ویکھ اوقات اپنی، 9 مہینے والی لمبی رات اپنی، پانی دا ایک قطرہ بس گل سمجھائی ہے، ساری دنیا اللہ پاک بنائی ہے۔ اگے بھی سنا دیں اللہ اکبر، چل ہن ذرا ویکھ مجھاں گاواں نو، گوبر پیشاب خون تے اونا تھاواں نو، خون پیشاب دیاں اندر نہراں نے، کالے تھڑاں وچوں نکلیاں چٹیاں تاراں نے، مکھن دودھ ملائیاں بندیا رجنا ہے، جدو بلائے مالک کنڈ کر بھجنا ہے، او غنی اسی منگتے سارے شک نہ کائیے، ساری دنیا اللہ پاک بنائی ہے۔ اللہ اکبر کبیر، ذرا غور کیجیے، آخری بات رکوع دا ترجمہ کرا، حضرت ابراہیم علیہ السلام قوم دے سامنے ہوندے نے، نمرود دی عدالت چوں نکلے، پہلو باپ دے کول، پھر نمرود دے سامنے اللہ دی اکائی تنہائی دا نعرہ ماریا ہے، ہن پوری قوم دے سامنے آن کے کی آندے نے، وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ اِذْ قَالَ لِأَبِيهِ وَقَوْمِهِ مَا هَٰذِهِ التَّمَاثِيلُ الَّتِي أَنْتُمْ لَهَا عَاكِفُونَ۔ حضرت ابراہیم علیہ السلام آندے نے، اے میری ایک قومیں، اے جڑے بت نے عاکفون، جنہ دے سامنے اتقاف بیٹھے ہو، اتقاف کا معنی کی ہے، اے جڑے مجاور بیٹھے، یہ مطلب مجاوراں دا ٹبر نبی ابراہیم دی قوم تو ہی چلے آ رہا ہے، اج دا نہیں، تے مجار نبی علیہ السلام نے فرمایا اتنا بہتر ہے کہ بندہ کولیاں تے بہ جائے، چے جائے کہ کسے قبر تے مجاور بن کے بہے، جن قبراں دے مجاور نے انہاں نوں اٹھا کے تے فیصلہ آباد دے سارے گٹر صاف کراؤ، اے مجار جنی بدماشی، عیاری، بدکاری انہاں درباراں تے کائنات کسے نے، یہ میں گل صحیح کہہ رہا ہے،
हजरत इब्राहिम आंदे ने ऐ जेड़े बुत ने इन्हां दे सामने तुसीं बैठे हो, क्यों बैठे हो? ते अगों कौम की आंदी है, कालू वजदना आबा अना लाहा आबिदीन। ओ इब्राहिम असी नहीं, साडे अबा अजदाद भी इन्हां दी पूजा करते रहे ने। किसी को आखना कुल साखा ना करो यार, थोड़ी मेहरबानी है, चल लै असीं वड्डियां दा दीन छड्ड दईए। आंदे ने कि नहीं? बोलो तो सही। हाँ, कई भाभी जिहड़े ने ना कटर भाभी, वो भी चालियां नहीं जे छड्डदे। तो बदा क्यों पूछे यार तू तो हल्दी से तू ही लैन गया? मां नाल ईमान दे खाधा कुछ नहीं, सिर्फ गया ही सा, तो तू खा डफ भी आना सी। कई भाभी कठ है, ये कठ की है भाई, ये कठ है। ये भाभी नवा काम शुरू कर दिता भाभी ने कठ, तो मौलविया सादे ने कट दे। जो मौलवी कट से जाता ना चवल परले दर्जे की। मैनू एक कट से उन्हें सदया, मैनू पता नहीं सी, मैनू उधर उत्थे जाके पता, मैं पूरी तकरीर ही उन्होंने की थी। मैं कहा अज तो बाद तुम कट नहीं करो, कठ भी बिदत है, चालिया बिदत, कुल बिदत, साता बिदत, 10वां बिदत, ते कठ भी बिदत। ये रस्मां ने सारियां, रस्मे कुल, रस्मे 10वां, रस्मे 40वां। फैसला बादियो जेड़ा रस्म होए वो दीन नहीं हुंदा, जेड़ा दीन होए वो रस्म नहीं हुंदी। कोई आखे नमाज रस्म है, कोई आखे हज रस्म है, कोई आखे रोजा रस्म है। कहो जेड़ा दीन है वो रस्म नहीं, तो जेड़ा रस्म है वो बोलो वो दीन नहीं। ये कहन लगे साडे वड्डे इन्हां दी इबादत करते रहे, नहीं क्यों ना करिए? हजरत इब्राहिम फरमाते ने काल लकद कुंतुम अंतुम व आबाउकुम फी ज़लालिम मुबीन। तुसी ते तुहाडे वड्डे खुली गुमराही सन। अगों कहन लगे कालू अजेतना बिल हक्की अम अंत मिनल लाइबीन। कल तू अजे जमया सानू दसन लगा गुमराही गुमराही है कल अजे तू पैदा। तो हजरत इब्राहिम आंदे ने मेरी एक कौम है, काला बर रब्बुकुम रब्बुस समावाति वल अर्ज़ अर्ज़िल्लज़ी फतरहुन्ना वाना अला ज़ालिकुम मिनश शाहिदीन। मेरा रब है जिन्हें आसमाना का 7 लेंटर पाए ने। आसमाना किन्ने लेंटर? विच उन्हें बीन भी कोई नहीं पाया, दीवार भी कोनी बनाई, तो विच उन्हें सतून भी। एक लेंटर का मोटापा 500 साल, एक लेंटर तो दूजे लेंटर का वाया भी 500 साल। बोलो अभी आ मसीत का लेंटर नहीं खिलार सकते, थले बीन पाने, थंब बनाने, उत्ते जी 3 मंजिला बननिया ने, उन्हें 7 मंजिला बनाइया ने। एक लेंटर का दूजे लेंटर का वाया भी 500 साल है। वो अपनी छत्तां दी सीलिंग करांदा, विच बल्ब लांदा, ते रब आंदे ने रात नेरी होए कभी मेरी सीलिंग वाल नहीं देखा, कभी अल्लाह की सीलिंग वाल नहीं देखा। कितने 100 वाट का बल्ब, कितने 200 वाट का, 1000 वाट। अल्लाह ने एक बल्ब रात को ऐसा है जिन्होंने चंद आंदे ने जमीन की गुलाई के बराबर चंद है, चंद नालों 166 गुना बड़ा सूरज है। तो उन्हें बगैर संगला तो टंग छड़े ने, साढ़े को पखा नहीं टंगिया जाता, बोलते नहीं। तो कभी उन्होंने बिल भी आया जी, जेडे सूरज की रोशनी का बिल देते हो दसो। हाँ देखो आ सूरज तड़ाके नहीं कढ़ी जाता, चंद की रोशनी का, तारियां की रोशनी का, हवा के चलन का, पानी के बरसन का। इतने एक पखा चलाओ बिल, एसी चलाओ 20-25 हज़ार रुपया बिल, बोलते नहीं। अल्लाह ने मेरिया नेमतां का अगर बिल देना ही तो 5 टाइम आके ना अपनी पेशानी मेरे कदम तू रख दे, सारे बिल मैं रब खुद ही अदा कर। इतने बिल देना कोई आसान, बिल मुश्किल काम है? किवें तारे आंदे अल्लाह ने नगीने जड़े ने,
شیخ ظہیر صاحب کیویں تاریاں دے اللہ نے نگینے جڑے نے، ویکھتے صحیح کیویں آسمان کھڑے نے، او تھما تھما نہ کوئی دتے تھلے پول نے، سارے اختیار میرے اللہ کول نے، او تیاں دے وے پوت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا، پاویں لاکھ ہنجواں دے موتی رول نے، سارے اختیار میرے اللہ کول نے، اور رب ویکھو کر ہے کمال چھڈیا، ایک ایک دانے وچوں سیٹا کڈیا، زمیندار کٹھے کیتی جاندے بول نے، سارے اختیار میرے اللہ کول نے، پانی تے زمین نو کھلار چھڈیا، بدلاں چوں پانی دا فوارا کڈیا، سمندراں چوں کڈے موتی رول رول نے، سارے اختیار میرے اللہ کول نے، تے گل بڑی پیاری چیڑی تے ممولے وی شنگارے رب نے، مورا اتے رنگ کیویں چارے رب نے، کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے، سارے اختیار میرے اللہ کول نے، تے گل بڑی با کمال بندیا تو رب نالو ناتا توڑیا، جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا، اکھاں وچ جڑے موتی گول گول نے، سارے اختیار میرے اور کسی گول بھی ہے۔ حضرت ابراہیم آندے نے میرا رب ہوئے، تو جدو قوم ساری ٹر گئی میلے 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 کون لاندے سن؟ کوئی چوری صاحب میلے کون لاندے ہیں؟ ابراہیم دی قوم، آج بھی میلے کون لاندے ہیں؟ میلے قوم گئی ہے، وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ۔ اللہ قوم ٹر گئی میلے، حضرت ابراہیم نے کہاڑا پھڑ لیا، سملیاں توڑ دیتی، سملیاں توڑ دیتی، کہ دی لت لا دیتی، کسے دی باں لا دیتی، فَجَعَلَهُمْ جُزَازًا إِلَّا كَبِيرًا لَهُمْ لَعَلَّهُمْ إِلَيْهِ يَرْجِعُونَ قَالُوا مَنْ فَعَلَ هَذَا بِآلِهَتِنَا إِنَّهُ لَمِنَ الظَّالِمِينَ۔ قوم واپس ہوندی ہے، کسے خدا دا سر کو نہیں، کسے دی لت کوئی نہیں، کسے دی باں کوئی نہیں، کہنے لگے مر گئے تھا تے ہوئے ساڑھے علاوہ نہ نیر کنے مارے ہیں۔ دیکھو نا کیسی قوم ہے، الہ دی دفاع بھی آپ کرن رہی، پر آہاں الہ انہوں منیا جڑا پوری کائنات دا دفاع کر لئی کری جائے، وہ ہے وہ دینا دوست نہیں۔ کہنے لگے قالوا سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم، پورے پنڈ چ ایک بھابی ہوئے مشہور بہتا ہوں بولتے ہیں سب پنڈ چ پوچھنا یہ کوئی بھابی ہے، انہیں کہنا آخر تو کا کاری مسیح بھابی آتی اور پنڈوں باہر ہے، کیوں جی چوری صاحب؟ اللہ کہنے لگے ساڈے علاوہ کم کنے کی یارو ابراہیم نہیں، ابراہیم کوئی انہاں دا ویری ہے، یہ انہیں ہی کام کیتا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نو پھڑ کے لائے، بغداد دا چوک ہے، پوری کائنات دنیا کٹھی ہوئی ہے، قالوا فاتوا به علی اعین الناس لعلهم یشهدون، تے آندے کی نے قالوا انت فعلت هذا بآلہتنا یا ابراہیم، ابراہیم ایسا دے لاوانا سارا کام تو کیتا ہے، اے کی ہویا ہے، انہاں دی لتاں باواں ساریاں لا دیتے تو کیتے ہیں، تو کہاڑا جڑا سی نا وڈا وہ موڈے تے رکھ دیتا پھر پل کے سارا بھار عمران خان تے پے، بولتے نہیں وڈے تے بھار پیندا نا، کوئی قتل ہو جائے سارے جڑے عمران خان کو گالاں کٹ دے جی راشد۔ اللہ اکبر، نواز شریف کے دور سے جو قتل ہوئے نواز شریف کو گالاں پینیاں، کہنے لگے بھئی وڈے نو پوچھو نا، اجی دے موڈے دے کھوڑا ہے، قال بل فعلہ کبیرہم ھذا فسألہم ان کانوا ینطقون، وڈے نو پوچھو اگر بولدا ہے تے اگوں پتہ کی آندے نے،
ये बड़े भले मानस ने, नबी इब्राहिम किसी को कुछ आंदे ही नहीं। फर्रजऊ इला अनफुसिहिम फकालू इन्नकुम अंतुमुज़ ज़ालिमून सुम्मा नुकिसू अला रुऊसिहिम लक़द अलिमता मा हाउलाई यंतिकून। फरमाया इब्राहिम तू जानना है बोल दे नहीं, ये बड़े शरीफ ने किसी को कुछ आंदे ते बोलते नहीं, बड़े शरीफ ने किसी को कुछ नहीं आंदे। ते हजरत इब्राहिम ने उन्हें सट मारी एक फैसलाबादी आंदे ने काला अफताबुदून मिन दूनिल्लाह मा ला यनफउकुम शैअन वला यज़ुर्रुकुम। जे बोलते नहीं अपना दिफा नहीं कर सकते, थोड़े नफे नुकसान दे मालक नहीं, फिर इन्हां दी इबादत क्यों करते हो। मैं अगले दिन ना एक तकरीर च कहा, मैं कहा यानी हजवेरी दियाँ दो बीवियाँ सन, वो अपनी औलाद को नहीं, उन्हें थानू नहीं देना। एवं दाता दाता एक मौलवी रियली कह लगा यूसुफ पसरूरी गल ध्यान ना सुन, देंदा ही वो है जी अपनी ना हो। ऐसी गल है, मैं मुशरक की मत मारी होंगी है, मुशरक VVIP मेंटल होंगे। शिरक ते अकल का जोड़ ही को नहीं, जिथे अकल होए उथे शिरक नहीं होंदा, ते जिथे शिरक होए उथे शिरक लभदा है। बेवकूफां दा घर किहड़ा है, अकलमंदां दे घर शिरक नहीं वड़दा, उन्हें पता को पौले पैणे। अल्लाह अकबर। नबी इब्राहिम अलैहिस्सलाम कहना जेड़े बोलते नहीं, जेड़े थानू नफा नुकसान नहीं दे सकते, अपना दिफा नहीं कर सकते, इन्हां दी पूजा क्यों करते हो। तो जो लाजवाब हुई ना, तो हजरत इब्राहिम ने उफ़िल लकुम, अफसोस है तुहाडे ते, वलिमा ताबुदून मिन दूनिल्लाहि अफला ताकिलून, तुसी इन्हां दी इबादत क्यों करदे हो, अकल नहीं रखदे। ते अगों कहन लगे हुण कौम लाजवाब हो गई, कहन लगे सुटो इहनूं अग च। 40 हथ लम्मी ते 40 हथ चौड़ी इन्हां चीखा तैयार की, ते मंजलीक जिन्हों अजकल क्रेन कहा जाता, नमरूद परा बैठा है, तो चीखा तैयार हो गई। हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने उस मंजलीक से बिठाया, बिठा के तो मुहद्दिसीन ने लिखा जो उत्तों की परिंदा लंघदा सी ना, वो भी रोस्ट होकर विच डिग पैंदा सी। हाँ, मंजलीक च मेरे बैठे ने खलील, तो पता की आंदे ने, आंदे ने अल्लाहुम्मा अंतल वाहिदु फिस समा व अनल वाहिदु फिल अर्ज़ हस्बी अल्लाहु व निअमल वकील व निअमल मौला व निअमन नसीर। अग की फितरत की है, साड़ना। हुण मुकाबले च कुदरत आई तो फितरत नाकाम हो। एक फितरत एक कुदरत है। छुरी की फितरत की है कटना, मुकाबले च कुदरत आई फितरत। अग की फितरत की है जलाना, मुकाबले च कुदरत आई फितरत। पानी की फितरत की है डोबना, मुकाबले च कुदरत आई नबी यूनुस नूं डुबन नहीं दिता। बोलो तो सही, डुबन दिते। इधरों इन्हें सुटिया, फरमाया अगे नमरूद सामने वेंदा पिया, फरमाया अगे रस्सियां ही सड़न जिहदे नाल इब्राहिम बचे है। ते ए कुर्ता भी लै जा जिबरील, ते जाके मेरे खलील दे गल च पा दे। ते इधरों एक ड्यूटी ला दी ना, चिड़िए तू चुन च पानी लै ते जाके इब्राहिम दी चीखा दे पा दे। सुभान अल्लाह सुभान। इनू आंदे जे रब कम लैंदा है किवें लैंदा। हाँ, चिड़ी पा रही है चुंझ पानी, ते तोता एक बड़ा बैठा सी, तोतिया का पता सी जिसका दिमाग खराब होए हरी पग बनता, जिसकी अख खराब होए हरी पट्टी बन। वो तोता बड़ा बैठे, अकल शक्ल को नहीं इन्हें तोतिया होंगी। आंदा चिड़िए की है करन नहीं है, तेरी पानी दे नाल चीखा बुझ जाएगी। तोता हस के चिड़ी नू कहन लगा, नी चिड़िए की खेखन जगा रही है, मैं देख रहा वा आमदी जामदी नू, कदी आ रही है कदी जा रही है। इस बलदी चिखा उत्ते बेकरार हो के वांग वैशना तू फेरियां पा रही है। ये बलदियां लाटां दस किवें बुझावेंगी, बूंद बूंद पानी तू पा रही है। होके पगलीए जात दी कोड़ किरली, जफे नाल छतीरां दे पा रही है। चिड़ी आखिया तोतिया अकल दिया अन्या वे, मैं कोई बलदी चिखा बजा रही हां,
ओदा काम में नार गुलजार करना, मैं ते यार दी यारी निभा रही हां। अहीं भी यारां दी यारी निभानी होने आ, क्यों भाई ज़हीर है? ओदा काम में नार गुलजार करना, किदा ओदा काम में नार गुलजार करना। बाबा सईद उल्फत अल्लाह तेरी कबर ते करोड़ा रहमत करे। ओदा काम में नार गुलजार करना, मैं ते यार दी यारी निभा रही हां। वे तोतिया तेरे वांग चबलाट नहीं मैं, वे तोतिया तेरे वांग खच नहीं मैं कर अपना फर्ज अदा रही हां। इब्राहिम दे दर्दियां विच उल्फत नावा अपना लिखा रही हां। अल्लाह ताला अमल दी तौफीक दे। वाह आखिर दावा।